سمیر باسط صاحب، وعلیکم السلام جی۔ بہاول شیر وٹو صاحب دی طرفوں انجم جٹیانہ صاحب نوں سلام عرض۔ وعلیکم السلام جی بہاول شیر وٹو صاحب۔ سنی خان بلوچ صاحب، وعلیکم السلام۔ اوکاڑہ توں، چک 15 1L Okara توں ساڈے نال لائیو پروگرام وچ تشریف فرما ہن سنی خان بلوچ صاحب۔ مہربانی جی سنی خان بلوچ صاحب، وعلیکم السلام۔ فیصل سپرا صاحب آہدن، انجم جٹیانہ صاحب کمال سوچاں دے مالک ہن۔ بہت شکریہ جی فیصل سپرا صاحب، مخلص سویا صاحب، بہاول شیر وٹو صاحب، سمیر باسط صاحب، مخلص سویا صاحب، سارے بھراواں دا شکر گزار جی۔ جی مکھن پیر توں چوہدری سجاد حسین تگا صاحب تشریف لایا ہے۔ وعلیکم السلام جی چوہدری سجاد حسین تگا صاحب آف مکھن پیر، نزد پنجی پل۔ محمد حسین آزاد صاحب، شکریہ جی۔ جی سجاد علی زاہد لڑکا صاحب آف فیصل آباد، مہربانی جناب سجاد علی زاہد لڑکا صاحب۔ وعلیکم السلام جی لڑکا صاحب۔ نواب علی حیدر سیال صاحب، وعلیکم السلام۔ جی ماں بولی آ رہے، شکریہ جی۔ تصور سگل صاحب، مہربانی۔ جی جی بھائی جی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام جی۔ اچھا بھائی جان، لائیو نہیں آ رہی، تہاڈی تصویر وی نہیں آ رہی، آواز وی نہیں آ رہی۔ نہیں، کردے تاں تسی صحیح پئے ہو، دوبارہ کرو نا، آ جاسی آواز۔ ہاں جی۔ دوبارہ آؤ، دوبارہ آ جاسی آواز۔ نہیں، میں لائیو ہی چل رہیا، تہاڈی تصویر نہیں آ رہی۔ جی۔ ٹھیک ہے، میں آواز وی نہیں آ رہی۔ تسی اتھاں کلک کر کے دوبارہ آؤ، آ جاسی آواز۔ اسے تے اک اگوں آیا کھلا ہے، your back stage. Only this host can see you. میں وی ایندو بندے اک نوں سد لئی نا، مڑ تہانوں دسینا، اک منٹ۔ خورشید، ہاں خورشید۔ آ یار۔ اونجے جیویں اگے کلک کیتا نے، اونجے آؤ نا جی۔ دوبارہ واپس جانا میں، پھر دوبارہ اے کلک کر دتا جی۔ جی۔ چلوا تاں لا یار، کوئی نہیں چلدا پیا۔ کدھر کوئی۔ ہن تسی لائیو ہو، آپ گلاں کرو۔ وچ آ جاسی۔ آپ گلاں کرو۔ اچھا۔ دوبارہ تو شروع کیتی۔ نہیں، جا رہی ہے۔ جی تصور سگل صاحب، معذرت خواہ، ایہہ دوہڑا میرا ہے ہی نہیں، ایہہ اوہناں ہے توقیر صاحب دا دوہڑا۔ ہاں بہاول شیر صاحب، خورشید صاحب میرے نال ہی تشریف رکھدے ہن۔ عتیق اکبر صاحب، ماں بولی چینل والے، مہربانی جی بھائی عتیق اکبر صاحب۔ جی، فنی خرابی دی وجہ توں انجم جٹیانہ صاحب کوشش کر رہے ہن، انشاءاللہ تھوڑی دیر تک جلوہ فگاں ہو جاسن۔ جی ٹرائی کر رہے ہیں مہر انجم جٹیانہ صاحب، انشاءاللہ تھوڑی دیر تک جلوہ افروز۔ حسن ویلفیئر سوسائٹی، welcome جی حسن ویلفیئر سوسائٹی آلے۔ اللہ پاک دی کرم نوازی، نواب علی حیدر سیال صاحب، طبیعت بالکل فٹ ہے۔ بالکل جی، مہر الطاف نوں زحمت دینے آں جی، اپنا سجاد حسین تگا صاحب۔ محمد زمان جگنو صاحب، شکریہ جی۔ حیدر کھرل۔ جی انجم بھائی۔ السلام علیکم جی۔ ہن بندہ اک ہور نمبر ہے لایا تاں ہے، جے کوئی سسٹم رل جاوے تاں۔ ٹھیک ہو گیا۔ اسے لنک توں آ جاؤ۔ اسی تاں انہاں کماں جوگے ہیں کائی نہ۔ اسے لنک توں آ جاؤ۔ اسے لنک تے کلک کرو نا، مینوں ایہہ سمجھاون والا نال بیٹھا سور مینوں کر۔ ایہہ دوبارہ تاں نہیں سٹریم شروع کیتی؟ ہاں۔ تے مڑ لنک دوبارہ بھیج۔ دوبارہ بھیجیا ہے، تہاڈی بھائی جان تصویر وی نہیں آندی پئی۔ ہاں، اوہ دوبارہ بھیجنا۔ آ رہیا ہے۔ آواز وی نہیں۔ ہن میں لنک دوبارہ بھیجیندا پیا، جیہڑا ہن لنک بھیجا نا، ایہدے اتے کلک کرنا ای نے۔ ہاں، دوبارہ بھیج دیو۔ شکریہ جی اکرام اللہ صاحب۔ السلام علیکم بھائی جان۔ جی وعلیکم السلام، مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب۔ جی وعلیکم السلام، مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب، شکریہ جی۔ بھائی اکرام اللہ صاحب، شکریہ۔ محمد حسین آزاد صاحب، مہربانی۔ ہے او مجبوریاں چینل والے، شکر گزار جی۔ محمد زمان جگنو صاحب، شفقت جی۔ بابا شیر وٹو صاحب، ذرہ نوازی۔ جی بھائی غلام جعفر انجم جٹیانہ صاحب۔ جی، وعلیکم السلام بھائی جان، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ اللہ پاک دی کرم نوازی جی۔ سارے دوستاں نوں میں گزارش کرساں کہ ثمر بھروانہ آفیشل چینل نوں سارے دوست سبسکرائب کرو، زیادہ توں زیادہ سنو، کیونکہ جیہڑا بندہ زبان واسطے کم کر رہیا ہے نا، تے اس دی پذیرائی جیہڑا ہے نا، ساڈے سارے دوستاں دا حق بندا ہے۔ بہت شکریہ مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب۔ باقی تھوڑا جیہا دوستو نیٹ دا کوئی پرابلم ہے، اگر میری آواز ٹھیک آ رہی ہے۔ جی، بالکل ٹھیک آ رہی ہے مہر جی، بالکل ٹھیک آ رہی ہے آواز۔ ماشاءاللہ۔ تے ہور سناؤ بھائی ظفر عباس، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ بالکل ٹھیک ٹھاک جی، بالکل ٹھیک ٹھاک بھائی جان، تہاڈے دعاواں کرنے آں تہاڈے اگے۔ میرے واسطے کی، میں اس موضوع تے آ جاواں۔ جی۔ جی، تساں اللہ تعالیٰ دے تے اللہ تعالیٰ دے پیاریاں دے سچے ناں توں شروع کرو، اپنے پروگرام دا آغاز کرو جی۔ دی سمجھ نہیں آ رہی جی۔ جی جی، اللہ تعالیٰ دے سوہنے تے سچے ناں توں اپنے پروگرام دا آغاز کرو، مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب۔ دوستو، مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب جیہڑا نا اک تے خوبصورت شاعر ہن۔ پیار کرن والے آدمی ہن۔ آواز آ رہی ہے بھائی جی، بالکل ٹھیک آ رہی ہے۔ تے میرے ول نہیں آ رہی۔ میں ہن مطلب کی کراں ایہدے اتے؟ ساڈی آواز ادھر نہیں جا رہی۔ توں شروع کر دے، مطلب اپنے طور تے اللہ دے ناں توں لا کے شروع کر دے۔ تسی کلام سناونا شروع کرو جی، اپنی گل بات شروع رکھو، تہاڈی آواز ساڈے ول آ رہی ہے۔ ٹھیک ہو گیا۔ جی ہاں۔ مڑ لگا گیا۔ مڑ غلط لنک۔ ایہو لنک ہن آ جاسی۔ میں لائیو ہاں۔ اپنے کمنٹس لوگاں دے پڑھو۔ میں لائیو ہاں۔ ہایا مجبوریاں چینل والے، مہربانی جناب۔ ہاں جی، سلام ہو گیا جی تہاڈا مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب نوں تے نواب علی حیدر سیال صاحب، شکریہ۔ شاعر رانا الطاف حسین تعظیم صاحب، مہربانی۔ غلام حیدر شاہ، شکریہ۔ عمیر صاحب، مہربانی۔ پرابلم ہے۔ تے ظفر عباس بھائی دا حکم آہی بھئی سانوں جیہڑا ٹائم دیو، میں قدرتی اس جگہ تے ہاں جتھے تھوڑا جیہا نیٹ ویک ہے۔ اگر میری سارے دوستاں تک آواز آ رہی ہے تے میں پہلے وی گزارش کیتی ہے کہ جیہڑے لوگ زبان واسطے، شاعری واسطے کم کر رہے نیں، انہاں نوں ساڈا حق بندا ہے کہ اسی پذیرائی دئیے، انہاں دی حوصلہ افزائی کریے، جس وچ بھائی ظفر عباس ثمر بھانے ہوراں دا اک بڑا کردار۔ جی، جی جناب۔ بڑا کردار ہے اور انہاں نے دھرتی نوں، زبان نوں بڑے خوبصورت شعر وی دتے نیں، جیہدے وچ میں ضرور ذکر کریساں۔ شہباز ثاقب سمور صاحب ہو گئے، شاہد محمود عاقب ہو گئے، اور ویسے تاں لسٹ بڑی طویل ہے۔ ایہہ جیہڑے ناں نیں بڑے، مطلب انہاں دا بڑا کم ہے۔ انہاں دا حکم ہے، انہاں دے حکم تے حاضر ہاں کہ اپنے اللہ تے اوہدی رضا واسطے جی، رجوکا کامران چینل والے، عتیق اکبر صاحب، شکریہ۔ جی بھائی جی۔ جی، نیٹ دا کوئی سسٹم نہیں بندا پیا، آؤٹ ہو جاندا ہے۔ ہاں، ادھر آواز تاں تہاڈی ٹھیک آندی ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے مڑ جیہڑا نا کٹیا جاندا ہے۔ جی ہاں، جی ہاں، اوہی کوئی مسئلہ بنیا کھڑا بھائی جان۔ شاید کوئی چینج کر لیو۔ میں تے باہر نکل کے آ بیٹھا۔ باہر تے نہیں، تہانوں لائٹ تے ہونا، تساں لائیو ہو نا، تساں لائٹ تے، لائٹ تے۔ نہیں، میں لائٹ تے ہی ہاں، لیکن میں کمرے چوں باہر نکل کے بیٹھا اس وجہ توں۔ اتھے میرے جتھے رہائش ہے، اتھے تھوڑا جیہا دیا وا نیٹ the problem رہندا ہے، سگنل پرابلم رہندا ہے۔ اچھا۔ ہور اگیرے پچھیرے کداں اتھے نال نہیں ہوندے سگنل فل؟ نہیں، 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 کوئی۔ ایہہ تے وچ ہن ویسے تے کوئی ہور دیاں آوازاں شروع ہو گئیاں۔ چلو، اک واری ہور کوشش کرو، نہیں تے مڑ اللہ حافظ۔ ہاں جی، جی۔ شکر گزار جی، عبید اللہ سنگل صاحب تشریف لے کے آئے چک 245 سنگلاں توں، مہربانی جی۔ سمیر باسط صاحب، رجوکا کامران صاحب، عتیق اکبر صاحب، ماں بولی چینل والے جی، مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب۔ ویلکم جی جٹیانہ صاحب۔ جی ویلکم جٹیانہ صاحب۔ کوئی نہیں آندا۔ فیصل سبسکرائب، لنک سینڈ کرو۔ مڑ اس نوں ہٹانا بس موبائل تے۔ اوہ ہٹ گیا۔ نہیں۔ اچھا، عوام نوں گل تے کراں۔ جی، فنی خرابی واسطے معذرت خواہ ہاں۔ مہر غلام جعفر انجم جٹیانہ کول اسلام آباد وی سگنل پورے نہیں ہے۔ کوشش کر رہے ہن آون دی، لیکن آ نہیں رہے۔ انہاں دی آواز جیہڑی آمدی ہے، کسے ویلے نہیں آمدی، کسے ویلے آمدی ہے۔ اس واسطے کوشش وچ لگے ہوئے ہاں جی۔ اللہ کردا ہے رابطے بحال ہو جاندے ہن۔ بہت شکریہ اللہ دتہ صاحب، مہربانی جی۔ محمد حسین آزاد صاحب، بھائی کاشف علی لیل صاحب، مہربانی جی۔ جی، فوجی یوسف سانول بلیانہ صاحب، مہربانی جناب، ساڈے نال رہنا ہے۔ پروگرام 9 بجے تک انشاءاللہ شروع ہے۔ جی مہر فیصل سپرا صاحب، اگر پروگرام سن رہے ہو تو کمنٹ کرو جلدی۔ ڈیرہ بلا جٹ دا، جی ڈیرہ بلا جٹ the channel آلیاں نوں ثمر بھروانے ولوں السلام علیکم جی۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ رانا امان اللہ جوئیہ صاحب آف لاہور۔ نمبر۔ 345 7983 183۔ بند۔ بند۔ جی مہر فیصل سپرا صاحب، اگر ساڈا پروگرام لائیو سن رہے ہو تو کمنٹ کرو جی۔ 7 تک۔ تکلیف گوارا نوں کر سکدا، میں منیا مغل مزاج ہیں۔ مجبور ہیں کجھ حالات دے ہتھ چوں تے کجھ دشمناں دے محتاج ہیں۔ پر تینوں ٹھگ نہیں آکھنا جو میرا سجن ہویوں، میری سنگت دا بھرم تے لاج ہیں۔ میتھوں ڈھل گئے بخت دی ثمریں جھلکی، میتھوں کھس گئی شاہی دا تاج ہیں۔ بہت شکریہ۔ جی بھائی جی۔ جی جی۔ بھائی جان، معذرت نال، کوئی سسٹم چل نہیں رہیا تے کل دیر دا نہیں ہو سکدا کہ میں کتے باہر آؤٹ ہوواں تاں؟ نہیں جی، ٹائم ہوندا ای او 8 توں 9 جی۔ اچھا۔ ڈیلی۔ مڑ جیہڑے سنن والے نیں، انہاں نوں مڑ او وی تاں نال ہوون تاں ہی ہوندا نا پروگرام۔ ہاں، ایہہ گل۔ مڑ انج ہے نا بھائی، ہن اک دیہاڑی اک جے کتے مڑ پروگرام بنا لینا، میں مڑ کسے کھمبے دے نیڑے جا کے نا رات۔ جی، ٹھیک۔ رات کے حاضر ہوساں بھائی جان۔ جی، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ 7983 183 بند۔ ایہدے وچوں جاز the number ویکھ۔ جی، امان نال گل کرنا۔ مہربانی جی، عبید اللہ سگل صاحب، 245 جھوک سگلاں، مہربانی جناب۔ رانا امان اللہ جوئیہ صاحب، شاعر رانا الطاف حسین تعظیم صاحب، سمیر باسط صاحب۔ جی، ڈیرہ بلا جٹ دا، مہربانی جی، ڈیرہ بلا جٹ دا۔ جی، ڈیرہ بلا جٹ دے آلے میرے محترم، میرے نال لائیو وچ تشریف فرما ہن مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب اسلام آباد توں۔ تے انہاں کول کوئی نیٹ the problem آ رہیا ہے، اس واسطے معذرت خواہ، کوشش وچ لگے ہوئے ہن، آندے ہن تے آواز انہاں دی صحیح نہیں آندی جی۔ بند۔ کلے ٹائم کڈو۔ ایہو حال ہے، بولی رکھو، چپ نہ کرو۔ میرے دل مجبور دے تاج محل دی وسنیک ہیں جیہڑا چھوڑ گیا ہیں۔ توں اپنے مستقبل دے نقشے نویں لیک رہیا ہیں جیہڑا چھوڑ گیا ہیں۔ تے ہویوں واقف کل کمزوریاں توں نزدیک رہیا ہیں جیہڑا چھوڑ گیا ہیں۔ ہن واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ہیں جیہڑا چھوڑ گیا ہیں۔ جی بابا سرفراز صاحب آف جوہرآباد، مہربانی جی بابا سرفراز آف جوہرآباد۔ جی محمد جعفر منگن ہوراں دی فرمائش تے، گلاں چھڑدیاں چھڑدیاں چھڑ پئی اے، کل اس بھائیوال دی گل اے۔ جی، ایہہ نہیں فرمائش، فرمائش دوہڑا ہور ہے جی۔ گلاں گلاں اچ آن کے پھس ویناں، پر پھسدیاں گھابر ویناں۔ سچا میں آں، پر اوہدے سامنے کہیں نوں گلاں دسدیاں گھابر ویناں۔ تے ایہہ جو سمر 17ویں وار ہو گئی اے، ہن وسدیاں گھابر ویناں۔ میں لڑ پیاں اتنا نہیں گھبریندا، جیڈا رسدیاں گھابر ویناں۔ مہربانی جی عبید اللہ سگل صاحب۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اکھاں۔ جی عبید اللہ سگل ہوراں دی فرمائش جی کہ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ جو سوداگر ہیں سمر منافعیاں دا، ادوں گھاٹے وٹن نہ آویں۔ او میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ آویں۔ جی اللہ پاک جعفر منگن صاحب تہانوں وی سلامت رکھے۔ ملک خالد صاحب تشریف لے کے آئے، وعلیکم السلام جی ملک خالد صاحب۔ جی امجد علی صاحب، مہربانیاں، شکریہ جی۔ مہر امجد علی کامہ صاحب، پٹرولنگ پولیس، عبید اللہ سگل صاحب، تسی بڑے خوب ہو جی۔ اللہ پاک تہانوں اپنی حفظ و امان وچ رکھے تے وسدیاں رکھے۔ مولا اچے رنگ لاوے جی۔ نواب علی حیدر سیال صاحب، مہربانیاں۔ مظہر سالک صاحب جی، مظہر سالک صاحب ہوراں دی فرمائش جی کہ مکھاں پدھاں دیاں ہوئیاں، جدے توں پیا وینا ایں، او تاں ساہ جیہا سفر کٹانگ ای۔ تے وسوں بھن نہیں سمر دے وطناں دی، چوکھا وچ پردیس دے بھانگ ای۔ تے تیری شکل تے میریاں اکھیاں دا مک ونجنا عمر دا سانگ ای۔ اوئے پردیس آخر پردیس ہوندا اے، اتھے ملن غریب دا منگ ای۔ جی ملک خالد صاحب، جتھے ٹکریا سمر منا لینا اے، ڈدھا لائے حد نہیں ہو گئی۔ رٹھے ودے نی جی، ملک خالد صاحب دا حکم جی کہ رٹھے ودے نی۔ جی۔ وعلیکم السلام۔ جی جی، بولو۔ رٹھے ودے نیں مالک مرضیاں دے، ڈھلی دی گر ڈھیکن سو گئی۔ ہائے کملی ثمر ہوڑیندیاں چوں، ڈھڈوں اکھ رووݨ تے ڈھو گئی۔ تے مسے مار کے کوڑ تے لالچ لائیوم، تاں اکھ اٹھ پار کھلو گئی۔ جو متھے لگ پیاں سجن منا لینا اے، ایڈا دھالا اے حد نہیں ہو گئی۔ جی تابعدار ملک خالد صاحب، عبیداللہ سگل صاحب، مہربانی جی، مجبور پروڈکشن والے، اللہ پاک زندگی کرے۔ ڈیرہ بلا جٹ دا استاد جی، اک دوہڑا کجھ اس طرح تاکہ فرما گیا کل راہگیر اے، جتھے لگدے چار حلالی ہون، کائنات وچ وڈو امیر اے۔ جی کوشش کرنا، اگر یاد آ گیا تاں ڈیرہ بلا جٹ دا تعمیل ہوسی جی۔ ملک خالد صاحب، بہت شکریہ۔ مظہر سالک صاحب، مہربانی۔ مجبور پروڈکشن والے، ذرا نوازی جی۔ مظہر سالک صاحب، تساں زندہ باد۔ ملک خالد صاحب، تابعدار ہیں جی، کوئی مسئلہ نہیں۔ تہاڈے حکماں دی تعمیل واسطے ہی اساں ایہہ اک بہانہ بنایا ہے جی۔ تے تہاڈیاں نہیں مننیاں تے ہور مننیاں کیہدیاں جناب؟ تسی میرے ساتھی ہو روز دے، تے میرے ہمسفر ہو جی۔ میں سارے بھراواں دا شکر گزار ہاں تے تساں لائیو پروگرام وچ اپنیاں ملاقاتاں دا موقع دیندے ہو جی۔ اپنے قیمتی وقت چھوڑ کے تے میری خاطر تشریف لیندے ہو، میں شکر گزار ہاں جی تہہ دل توں۔ اور انج پجدیاں آساں جو بیلی توڑ آ ویندے، توڑ آ ویندے، سک سوڑ دے نال رہیندم۔ جیویں نبھدی پئی اے رو رو کے، میں مڑ گزران سنائیندم۔ تے تن کجن دے واسطے کافی ہن، ترائے تھگڑیاں ثمر بچائیندم۔ باقی ہر شے ویچ آئیں ڈھی پمدوں، تاں تینوں دل آ مل لے لیندم۔ جی مظہر سالک صاحب، تہاڈا حکم ہے جی۔ دکھ ثمر سنبھلدیاں گل پئے گئے، اسیں جھب رنگ روپ وٹا گئے۔ کجھ اودراں وال سفید چا کیتے، تے کجھ روسے کمر نوا گئے۔ ہو ٹائم توں پوند ضعیف گیا سے، بس چہرے ہی رنگ بدلا گئے۔ گن بن کے الڑ جوانی نوں، افسوس انیندرے کھا گئے۔ جی مظہر سالک صاحب، جناب دے حکم دی تعمیل ہو گئی جی۔ شکر گزار ہاں، تساں منڈی بہاؤالدین توں میرے نال لائیو پروگرام وچ شرکت کیتی جی۔ مجبور پروڈکشن والے، تہاڈیاں حیاتیاں ہون جی۔ مظہر سالک صاحب تابعدار ہیں جی۔ اج اپنے سجناں تے اپنے بھراواں نال گپاں شپاں لینے آں۔ وت مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب جیہڑے ہن، او کسے فنی خرابی دی وجہ توں، نیٹ دے پرابلم دی وجہ توں لائیو نہیں آ سکے۔ کوشش کردے رہن، لیکن انہاں دے کول نا سگنل کم آن، اس وجہ توں معذرت خواہ ہاں جی۔ اللہ آپ بنایا تے بڑا ٹل لا کے، بڑے شوق دے نال ٹھہا کے، ہوسی مڑ مڑ ویہدا آپ مصور زلفاں دے کنڈل بنا کے۔ تے رخسار تے لائی اس لال سیاہی، اتوں کجل قدرتی پا کے، اکھیں ثمر بنا کے حد بھن چھوڑیس، بھن چھوڑیس قلم ٹکا کے۔ جی لج پالنی اوکھیاں گھڑیاں وچ، چنگے خون دی اے تاثیر اے۔ شالا ہر دے ثمر حلال دے ہوون، ہوندے سجن بڑی جاگیر اے۔ تے دانا کئی گلاں توں چک نہیں گئے۔ فرما گیا ہک راہگیر اے، جو جتھے لگدے چار حلالی ہوون، کائنات اچ وڈوڑ امیر اے۔ ایہہ میرے بھائی جیہڑے اگے اس دوہڑے دی فرمائش کیتی ہے جی، یاد آ گیا دوہڑا تے حکم دی تعمیل ہو گئی جی۔ مہربانی جناب عبید اللہ سگل صاحب نے دوہڑا یاد دیوایا ہے، یاد دیواون دا شکریہ جی۔ مظہر سالک صاحب مہربانی۔ ثمر لغاری صاحب تشریف لایا جی، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ثمر لغاری صاحب ویلکم، خوش آمدید۔ بالکل ٹھیک ہاں جی۔ جی ثمر بلوچ صاحب آف جھوکاں بلوچاں، مہربانی ثمر لشاری صاحب، شکریہ۔ سبحان اللہ، جیں شکل بنائی ای، تل جتنا ہی فرق کدوں نہیں۔ تے نندے تیں جیہڑا، او لکھ واری کوڑا ہے، ڈٹھا ثمر صراف دا منہ نہیں۔ تے ویکھیں مہر دیاں تاں مڑ مستیاں ہوئیاں، راہندی گھر تے باہر دی سونہہ نہیں۔ گل مکدی اے بیلیا، جیون کوڑ اے، بنے جے تائیں لگدا توں نہیں۔ جی محمد جعفر منگن صاحب آف شورکوٹ، موضع منگنا، حال سیٹل لاہور جی۔ جناب دی فرمائش کہ تینوں کیہڑے بندے آکھیا ہے وطن نوں چھڈ کے پردیس چ کھٹیاں کھٹ آ، پراں اگ لا یار کمائیاں نوں، کسے واہندی نئیں چ سٹ آ۔ تے مڑ زندگی چ ونجن دا ناں نہ لئیں، پوئیوں ڈھول ٹکانا پٹ آ۔ تیری تانگھ اچ زندگی مک نہ جاوے، اوئے میرے جیندیاں جیندیاں ہٹ آ۔ مہربانی جی قمر عباس مجوکا صاحب آف ٹھٹھی مجوکا، جناب شیر محمد کاواں صاحب آف چک 164 جوئیاں والا، حال سیٹل منڈی بہاؤالدین۔ پاک فوج زندہ باد۔ ثمر خان بلوچ صاحب، ثمر خان لشاری صاحب، مہربانی جی، بہت شکریہ۔ سمیر باسط صاحب، مہربانی۔ عبید اللہ سگل صاحب، شکریہ جی۔ اپنا پدھ پیچ وکھاونا ہویا، اوئے کینوں کینوں گر ایہہ حال اے۔ جو بیلی منہ متھے لگن گناہ سمجھیندا ہے، کائی دشمن چل گیا چال اے۔ کدی ہا سہی، لیکن ہن کوئی نہیں، کیویں آکھاں ہن بھائیوال اے۔ جو ہر جشن تے نہیں، ہر مشن تے ہوندا ہے، میرے سر وڈھ ویریاں نال اے۔ راہندا ہے جداں توں لڑ پمنا ہے، اودھر توں میرا بہوں وت ہاں دھڑکیندا ہے۔ تیرا ہجر ستیندا ہے، درد ہوندا ہے، اللہ جاندے مرن پویندا ہے۔ میں تیتھوں پھٹ کے ثمر نبھا لیساں، ایہہ وی کدی کدی کوڑ مریندا ہے۔ میری لکھ لکھ توبہ ہے، نہ سائیں نہ، تیری ذات توں نکھڑ سگیندا ہے۔ اتوں شکل شباب دے ثابت ہن، وچوں خلق خلوص دے ادھن، پر بد دعا نہیں دیونی سجن جو ہوئے، ول کوڑی وانگ پئے ودھن۔ تے میتھوں قدراں پچھ جائیں دھکے کھا کے، مسیں پیار دے ایرے بدھن۔ توں تاں ہی لاغرضیاں ثمر کرینا ایں، تینوں سجن انعام دے لدھن۔ بہت شکریہ جی وسیم پپو ڈب صاحب آف 170 ڈباں والا، مظہر سالک صاحب، جناب محمد وقاص صاحب، مہربانی، ثمر بلوچ صاحب، ثمر لغاری صاحب، شکریہ جی۔ جی ثمر بلوچ صاحب آف جھوکاں بلوچاں، جناب دی فرمائش کہ کدی کدی تاں سارا ہی میں دا ہونا ہے تے ہاں انج دا ٹھار چھڑینا ہے، جو نہ ڈر نہ جھاکا ترائے ترائے دینہہ میاں نال گزار چھڑینا ہے۔ تے میں ثمر نچلکا ہو وینا، پکا کر اعتبار چھڑینا ایں، آئے مڑ کے ای دھاڑ ای رس پمنا ایں، تھاں کملیا مار چھڑینا ایں۔ مہربانی جی عبیداللہ سگل صاحب، ثمر خان بلوچ صاحب، مظہر سالک صاحب، محمد وقاص صاحب، سمیر باسط صاحب، شیر محمد کامہ صاحب، قمر عباس مجوکا صاحب آف ٹھٹھی مجوکا، محمد جعفر منگن صاحب آف شورکوٹ ہال سیٹل لاہور، ڈیرہ بلا جٹ دا، مہربانیاں جناب۔ اللہ لائے امدوئی میرا خاص پرانا، تے آ مست بہار اچ ویندوں۔ ہک وار غریب دے وطناں تے آ رت سردار اچ ویندوں۔ تاں تیرا اٹیاں میں نہ مل گھتنا، تل ثمر معیار اچ ویندوں۔ اوئے اکھیں سستیاں ویچ کے لائے لئیں، آ وکن بازار اچ ویندوں۔ اداں کھیڈ چا بھنی ہئی کنیاں تے، نویں جد کھڈکار آ گئے نی۔ اداں کھیڈ چا بھنی ہئی کنیاں تے، نویں جد کھڈکار آ گئے نی۔ نوں ثمر سنجاتا بخت پرائے دے، نشے سر توں ای تار آ گئے نی۔ تے او وی کریں آ یاد وہانے موسم بھائیں کے سردار آ گئے نی۔ جداں میں ہتھ چم کے آہدا ہم اٹھ جاگ دوپہر آ گئے نی۔ جی مظہر سالک صاحب دا حکم جی کہ دو لفظ سرآخرے، ہک غلطی دوا معافی لکھ ہک وار آئی۔ اے جداں اپڑیا اے نا کاغذ وقت دے شاہ دا، لگا ہویا شاہی دربار آئی۔ تے اتوں بسم اللہ، تلوں سجن دا ناں، تلوں ہنج دی ثمر قطار آئی۔ جاں بھنا ہویا کاغذ ردی اچ سٹیا اے، کسے دور اچ اپنا یار آئی۔ مہربانی جی عباس سرور صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی بالکل ٹھیک ہاں عباس سرور صاحب، اللہ پاک دا شکر ہے، تہاڈیاں دعاواں۔ جی ثمر خان بلوچ صاحب شکریہ، مہربانی جی۔ سمیر باسط صاحب، مظہر سالک صاحب مہربانی۔ شکر گزار جی اپنے سارے بھراواں دے، عبیداللہ سگل صاحب، مظہر سالک صاحب، محمد وقاص صاحب۔ تیرا داروں ہی کوئی نہیں تے توئیں گھلنا ہی کوئی نہیں۔ میرے جگر دے زخم کرتیا، توئیں ڈکھدیاں رہنا اے جیندیاں تائیں، نت نویاں روز ستتیا۔ نبھے وقت نوں ثمر تاں لیک لوائی نہیں، میں علاج پلیندا وتیا۔ توں وی چھوڑ گیا ایں، تیرا حق نہ بندا، جا کملیا مار نوں گھتیا۔ تے جیندے نال حیاتی ساجھی رہی اے، کیویں آکھیے او بدنیتا اے۔ بھاویں جان کے سال غریباں دی رہیا اکھ توں ثمر کنڈیتا اے۔ تے میں وی اپنی آس دا لہو کڈھ کے اوہو سمل دی تھار تے پیتا اے۔ جیندے آیاں نبضاں مڑ چل پئیاں، کائیں وین سراں دیوں کیتا اے۔ مہربانی جی مظہر سالک صاحب، تابعدار ہیں۔ منگ بہانا معافیاں کاغذ تے، تیری آپ بنا کے مورت۔ او دیویں دل اچ جا یا دل دے وچ رکھیں ساری عمر کدورت۔ تے میرا نوں وی بنیا انشاءاللہ، تیرا رہساں میں ہر صورت۔ سد ماریں تے میری آونی ویکھیں، میری پائے ونجی جدن ضرورت۔ جی عمیر خان صاحب بلوچستان توں ساڈے نال لائیو پروگرام وچ اٹیچ ہن۔ مہربانی جناب عمیر خان صاحب۔ کوئی گل نہیں جی، دیر ہو گئی اے تاں دیر آیا درست آیا۔ جی، مظہر مسعود خان آفیشل چینل والے، مظہر مسعود خان بلوچ صاحب آف جھنگ۔ مہربانی جی مظہر مسعود خان بلوچ صاحب، شکریہ۔ مظہر سالک صاحب مہربانی، سمیر باسط صاحب شکریہ جی، عباس سرور صاحب ساڈے نال پروگرام وچ شامل ہن۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عباس سرور صاحب مہربانی۔ ککھ جتنا اینوں احساس ہویا، ہک لگدے ہو گئے رنج دا۔ ککھ جتنا اینوں احساس ہویا، ہک لگدے ہو گئے رنج دا۔ میرے بھرم دی کوری چادر تے بے موسم گھتے ہوئے ونجھ دا۔ تے تیرے ہتھ ہن گوٹیاں مرضیاں دا، سٹی رکھ واقع شطرنج دا۔ پر جداں پرتی کھیڈ تاں کون بھریسی مل ہک ہک لڑھ گئی ہنج دا۔ محمد حسین آزاد صاحب شکریہ، مظہر سالک صاحب۔ ہک دوہڑا کہیں دے ناں کرنا جی، درد ہے۔ جی مظہر سالک صاحب، تعمیل ہوسی جناب۔ عبیداللہ سگل صاحب شکریہ، شیر محمد کاما صاحب مہربانی جی۔ مظہر سالک صاحب، مظہر مسعود خان آفیشل چینل والے شکریہ جناب۔ عمیر خان صاحب مہربانی، ثمر خان بلوچ صاحب شکریہ جی۔ اس سال بہار دے موسم نوں میں ثمر خزاں لکھ چھڈیا ہے۔ جی مہر غلام محمد درد صاحب دی یاد اچ دوہڑا آہندا ہے، اس سال بہار دے موسم نوں میں ثمر خزاں لکھ چھڈیا ہے۔ راتی درد دے درد جگائی رکھیا ہے، ہک دوہڑا تاں لکھ چھڈیا ہے۔ تے ڈھل گئی اے ادب پنجابی دے سروں بخت دی چھاں لکھ چھڈیا ہے۔ بے شک تاریخ دے سینے تے درد اپنا ناں لکھ چھڈیا ہے۔ بے شک تاریخ دے سینے تے درد اپنا ناں لکھ چھڈیا ہے۔ ہر چہرہ اج پریشان دسیندا ہے، رنگ ہر انسان دا زرد اے۔ ساڑی ویندا ہے سیک وچھوڑیاں دا، بھاویں جتنا ہی موسم سرد اے۔ تے دو دکھاں دی وجہ توں افسردہ ہر پاکستان دا فرد اے۔ ہک واقعہ ثمر پشاور ہویا ہے، دوآ جگ توں ٹر گیا درد اے۔ جی مہربانی، اللہ دتہ صاحب، شکریہ جی۔ محمد حسین آزاد صاحب، جناب عمیر خان صاحب، عمیر خان صاحب بلوچستان توں ساڈے نال لائیو ہن، پاک فوج دے جوان ہن جی، تے انہاں دا حکم میں ٹال نہیں سکدا۔ انہاں دی فرمائش ہے جی کہ میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ہیں جیہڑا چھوڑ گیا ہیں۔ توں اپنے مستقبل دے نقشے نویں لیک رہیا ہیں جیہڑا چھوڑ گیا ہیں۔ تے ہویاں واقف کل کمزوریاں توں نزدیک رہیا ہیں جیہڑا چھوڑ گیا ہیں۔ ہن واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ہیں جیہڑا چھوڑ گیا ہیں۔ تیری واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ہیں جیہڑا چھوڑ گیا ہیں۔ جی شیر محمد صاحب، دوہڑا یاد آیا تے انشاءاللہ سنا دیساں۔ تابعدار ہیں اپنے بھرا دے۔ اور تینوں لبھ پمدن تاں لبھ سانوں وی پمدن، پر ظرف پݨاوݨا کوئی نہیں۔ جے تینوں لبھ پمدن تاں لبھ سانوں وی پمدن۔ پر ظرف پݨاوݨا کوئی نہیں۔ سٹی ودے آں سوٹیاں، پچھلا پہرا اے، انجے ثمر ونڄاوݨا کوئی نہیں۔ جو کجھ نمرے ودے ہن نواں مڈھ بݨ کے، ہر زخم ݙکھاوݨا کوئی نہیں۔ جو جداں اڳلے آئے نہیں، نویاں وی کم اوکھ اچ آوݨا کوئی نہیں۔ جداں اڳلے آئے نہیں، نویاں وی کم اوکھ اچ آوݨا کوئی نہیں۔ میں ثمر آں نقش شکل تیری، میں اڄ تائیں ذہن توں لاہی نہیں۔ پر افسوس جو بھار چوائیندیاں باقی مجبور دی جند ڈٹھیائی نہیں۔ تے بھاویں بھل ڳیاں قسماں توڑ دیاں، بھاویں پیار دی لڄ رکھیائی نہیں۔ او تیری ذات دے واسطے غلط سوچیساں، میری نسل اچ او ڳل کائی نہیں۔ اور میں ثمر آں، میں تیرا دشمن نہیں، مینوں لڳدا ڄاݨ تے آ ونڄ۔ ملک عمران صاحب دی نذر دوہڑا جی کہ میں ثمر آں، میں تیرا دشمن نہیں، مینوں لڳدا ڄاݨ تے آ ونڄ۔ جیݙا ہیں مجبور پابندیاں وچ، کوئی مار تراݨ تے آ ونڄ۔ جو حق بݨدئی مر ڳئیاں اودراں دی، ݙے ثمر مکاݨ تے آ ونڄ۔ او تیری اودر حلیے ای گل کر چھوڑن، میری شکل سنڄاݨ تے آ ونڄ۔ جی ثمر لغاری صاحب، ملک عمران کی نذر تو ٹھیک رہے ہیں جیہڑا چھوڑ گئے۔ جی کوئی تیسری چوتھی بار اڄ دے پروگرام وچ ایہو اسے دوہڑے دی مڑ فرمائش ہو رہی ہے جی ثمر لغاری صاحب۔ لیکن میں جناب دی حکم عدولی نہیں کر سکدا۔ میں مڑ سݨا رہیا جی کہ میرے دل مجبور دے تاج محل دی وسݨیک رہیا ہیں جیہڑا چھوڑ ڳیا ہیں۔ توں اپݨے مستقبل دے نقشے نویں لیک رہیا ہیں جیہڑا چھوڑ ڳیا ہیں۔ تے ہوئیں واقف کل کمزوریاں توں نزدیک رہیا ہیں جیہڑا چھوڑ ڳیا ہیں۔ ہݨ واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ہیں جیہڑا چھوڑ ڳیا ہیں۔ ملک عمران صاحب، ہݨ واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ہیں جیہڑا چھوڑ ڳیا ہیں۔ تصور سگل صاحب جناب دے شکر گزار، عمیر خان صاحب بندہ پروری، ثمر لغاری صاحب ذرہ نوازی جی، محمد حسین آزاد صاحب شکریہ، بھائی اللہ دتہ صاحب مہربانی۔ اور جیہڑا توں چھوڑ ڳیا ہیں، اوہدی وجہ ایہہ ہا بھئی تینوں پئے ڳیا ہول غریبیاں توں، تینوں ݙر لڳ ڳئے، توں نکھڑ ڳیوں۔ پر تینوں سنگت دی پڳ بنھوائیندیاں واری کئی سر لڳ ڳئے، توں نکھڑ ڳیوں۔ تے تیرا لڳا جو کجھ نہ سانگیاں تے، ساݙے گھر لڳ ڳئے، توں نکھڑ ڳیوں۔ تینوں بھل ڳیا شاخ تے چوگ وٹاوݨ، جداں پر لڳ ڳئے، توں نکھڑ ڳیوں۔ اور ہتھ بنھ کے، 9 ہو نہیں گئے؟ ہتھ بنھ کے ثمر دعائیں پیا منگناں، اللہ مالک رد فرمائے نہیں۔ شالا کہیں دا ای لڳدا وطناں توں، بڈھی دیگر جھوک لݙائے نہیں۔ جیویں اساں پئے ویکھن دشمن نوں ای، اللہ ایہو جئے وقت وکھائے نہیں۔ وسے ہر کوئی سجݨاں نال ہمیشہ، کوئی نکھڑ کے عید نبھائے نہیں۔ اور سارے بھراواں واسطے ہک شعر ہور، دعائیہ جملے آہندا ہے، سکھی وسو پئے جتھے پئے وسدے ہو، اللہ کائی تکلیف دینے نہیں۔ سکھی وسو پئے جتھے پئے وسدے ہو، اللہ کائی تکلیف دینے نہیں۔ میری کمبدیاں ہوٹھاں نال دعا اے، واندی نوں ول پمنے نہیں۔ اور بھلے ودے ہو تے جیویں سمجھی ودے ہو۔ اسیں ثمر ہنجار اجے نہیں، اوئے سانوں سٹ کے جیندے لڑ ونج لگے ہو، شالا او بندے سٹ گھتنے نہیں۔ اور آخر تے اپنے سارے بھراواں دا ہک واری دوبارہ دل دیاں ڈونگھیاں تھاراں توں شکر گزار ہاں کہ تساں میرے لائیو پروگرام وچ تشریف لے آندے ہو۔ اوہ، کی آ گیا؟ Use another 1 GB. کر دے۔ کر دے۔ کی شے؟ کر دے، اوکے کر دے۔ جی، اپنے سارے بھائیاں دا شکر گزار ہاں جیہڑے میرے لائیو پروگرام وچ روزانہ اپنی مصروفیات نوں چھوڑ کے، اپنے کم کار نوں چھوڑ کے، اپنی قیمتی نیندراں نوں چھوڑ کے تے میری خاطر تشریف لے آندے ہو۔ میں وی تہاڈی خدمت وچ دن رات مصروف ہاں تے میں اپنے بھائیاں دا شکر گزار ہاں۔ جناب عبید اللہ سگل صاحب آف 245 جھوک سگلاں، جناب شیر محمد کاواں صاحب آف 164 ہال سیٹل منڈی بہاؤالدین، جناب محمد جعفر منگن صاحب آف شور کوٹ ہال سیٹل لاہور، جناب اللہ دتہ صاحب، جناب عمیر خان صاحب بلوچستان توں، جناب تصور سگل صاحب جھوک سگلاں توں، جناب ثمر لغاری صاحب، ثمر لغاری صاحب آف جھوکاں بلوچاں، جناب محمد حسین آزاد صاحب میرے محترم جی، اپنا بھائی اللہ دتہ صاحب۔ محمد زمان جگنو صاحب، جناب مظہر سالک صاحب، رانا نواب امان اللہ جوئیہ صاحب آف 164 ہال سیٹل لاہور، جناب عالی۔ مظہر مسعود خان بلوچ صاحب آف جھنگ، سمیر باسط صاحب شکریہ، جناب عباس سرور صاحب مہربانیاں، محمد وقاص صاحب شکریہ جی۔ ڈیرہ بلا جٹ دا والے بہت شکریہ جی، مجبور پروڈکشن والے مہربانیاں، ملک خالد صاحب شکریہ۔ سارے بھراواں دا تہہ دل توں شکر گزار ہاں۔ تساں میرے لائیو پروگرام میں تشریف لایا ہے اور میری لائیو سٹریمنگ سنی۔ تے کل انشاءاللہ ہور کسے نویں فنکار نال جناب دا ملاقاتاں کریساں۔ تے اج ہن میرا ٹائم ختم ہو گیا ہے، اس واسطے اللہ بیلی، پاکستان زندہ باد۔